أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. صدق الله العظيم. مختصر حمد و ثنا و بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون. حضرت محترم ماشاءاللہ بہت زیادہ خوشی دی بات ہے اور اپنے نصیب تے اپنے مقدر دی بات ہے. دنیا دے اندر جو میرے اور تہاڈے ذہن اور سوچ دے مطابق دنیا دیاں خوشیاں نے، ایک نہیں زندگی دے اندر کئی خوشیاں آندیاں ہیں تے اسی اپنی خوشی تے اپنے مہمان رشتہ داراں نوں دعوت دینے ہاں، بلانے ہاں. آن والے پیارے مہمان محلے دار مبارکباد دیندے نے خوشی دے متعلقہ، لیکن خدا دی قسم ایک دو نہیں ہزاراں لکھاں خوشیاں ایک پاسے ہون تے ایک پاسے بندہ مبارک دوے نا. حضرت صاحب مبارک ہوبے اللہ نے تواڈے بیٹے نو قرآن دی نعمت نہ مالا مال کیتا ہے. اس طرح ہی محسوس ہوندا ہے کہ جویں بندے دا سینہ دل شیر ورگا ہوندا ہے کہ یا اللہ آج اگر لوگاں دی نظر اندر مینوں عزت بخشیا تے مینوں بیٹے دی وجہ تو قرآن دے نال جڑن دی وجہ تو عطا فرمائی. اللہ کولوں دعائے اللہ ساڈے بھائی ساڈے برادر قاری کلیم اللہ شاکر صاحب اللہ انہاں دے صاحبزادیاں نوں جویں قرآن نو یاد کرن دی توفیق عطا فرمائیے تے اللہ عمل کرن والا بھی بنائے. اور حقیقت بات بہت زیادہ خوشی دی بات کہ اللہ پاک نے اپنیاں رحمتاں فرمائیاں، اپنا فضل فرمایا اور عرصے دراز تو حضرت قاری صاحب ماشاءاللہ تہاڈے اس گاؤں دے اندر اللہ دا دین پڑھا رہے نے، قرآن سکھا رہے نے، یاد کرا رہے نے اور دین دا کم جیڑا ہے کر رہے نے. اور جو احباب انہاں دے نال تعاون کرنے والے موجودہ طور تے نال چل رہے نے، سارے احباب دلی طور تے دعا فرماؤ اللہ پاک سارے تے اپنی رحمت فرمائے. ساڑھے بڑے ہی پیارے ساتھی بھائی عبدالسلام ڈار صاحب ماشاءاللہ اکثر اوقات دیکھے ہے حضرت قاری صاحب دے نال محبتاں پیار اور بھی دیگر احباب نوجوان جتنے بھی نے اللہ سارے تے اپنا فضل تے رحمت فرمائے. اور جیڑا اے رب دا گھر بنایا مدرسہ بنایا اگر کوئی دنیا تو چلا بھی گیا ہے اللہ انہاں دیاں قبراں نوں جنت دا باغ بنائے. جو قائم مقام نظام چلا رہے نے اللہ انہاں تے خیر فرمائے. حضرات محترم ماشاءاللہ میرے تو قبل میرے بھائی حضرت مولانا حافظ عبید اللہ صاحب نے بڑا پیارا بڑا جاندار شاندار خطاب فرمایا اور احباب دا ایک ذہن بنایا کہ جیڑا بندہ قرآن دے نال جڑدا ہے اس قرآن دی عظمت بڑی ہے، شان بڑی ہے، مقام تے عظمت تے فضیلت بڑی ہے. اور ماشاءاللہ اللہ پاک نے واقعتاً قرآن اندر بڑیاں بہاراں رکھیاں. اللہ میرے ویر دی عمر جوانی اندر بھی برکتاں عطا فرمائے. آؤ ایک بات میں عرض کرنا چاہنا
اس بات نو اسی بڑی آسانی نال بیان کر دینے ہاں۔ قرآن بڑی عظمت والا ہے، بڑی شان تے بڑے مقام والا ہے۔ احباب تسی بڑے ذوق شوق نال سندے ہو اور ماشاءاللہ چہریاں تے بڑیاں رونقاں، بڑی خوشی دی لہر سی کہ اللہ دے قرآن دی تعریف ہو رہی ہے، اللہ دے قرآن دی عظمت بیان ہو رہی ہے۔ اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو، اے مسلمان دے ایمان دا تقاضا تے ہے وے نا کہ قرآن دی عظمت تے شان بیان ہوئے تے خوشی تے ہوندی ہے، لیکن اللہ جاندا ہے اصل اندر اسی صحیح معنی دے اندر قرآن نال جڑے نہیں جے۔ جیڑا بندہ قرآن نال جڑ جاندا جے نا، قرآن نال وفاداریاں کردا ہے۔ اج معاشرے دی اندر بھی وفادار لوگاں دیاں مثالاں دتیاں جاندیاں۔ اللہ جاندا ہے میرا سیاست دے نال کوئی تعلق تے نہیں، میں سیاست دی اتنی دلچسپی رکھدا تے نہیں، لیکن ایک میں مثال دے لگا، اساں اے ماضی قریب دور دا وقت نہیں گزریا، احباب نے لوگاں نے دنیا دی اندر معاشرے دے اندر ویکھیا کہ فلاں بندہ فلاں لیڈر دے نال سی تے انہیں او دا ساتھ چھڑ دیتا، او دا انجام تے او دا حشر جیڑے نے معاشرے دے اندر ویکھے، کسے نے کسے شکل دی اندر اپنے غصے دا اظہار کیتا تے جیڑا بندہ جہدے نال وفا کرتا نظر آیا ہے نا تے لوگاں نے آکھیا یاری دے تے دکھ آیا، تکلیف آئی، پریشانی آئی، مصیبت تے غم تے ہر معاملات دا سامنا کیتا ہے، لیکن اس بندے نے واقعتاً وفاداری دا حق ادا کیتا ہے۔ اس بندے نے نہ بچے دیکھے، نہ اپنا گھر دیکھیا، نہ عزت دیکھی، نہ اپنا مال دیکھیا۔ اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو ذرا غور کرے آجے، توجہ کرے آجے، اسی انہاں لوگاں دیاں مثالاں لوگاں دی اندر بیان کرنے ہاں کہ یار فلاں بندہ واقعی وفا کرنے والا ہے، خوشی اور غمی دی اندر ساتھ دینے والا ہے۔ اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا جتنیاں مرضی وفاداریاں ہون گیاں، اللہ جاندا ایک وقت ایک ایسا دور آنا ہے کہ تیریاں وفاداریاں جیڑیاں نفرت اندر جے تبدیل نہ بھی نہ ہوئیاں تے جدو موت والا پیغام آ جانا نا ادوں اے سارے تعلق رشتے ناتے ٹوٹ جانے نے۔ لیکن جیڑا بندہ قرآن نال جڑ جاندا ہے، قرآن نال پیار پا لیندا ہے، قرآن نال محبتاں کر لیندا ہے نا، اللہ او دے تے اتنا فضل تے اتنیاں رحمتاں کر دے نے تے قرآن ایسا ساتھی بن جاندا ہے کہ موت دے وقت بھی کم آندا ہے، مرن تو بعد اندر قبر اندر بھی کم آندا ہے، قبر وچوں نکلن تو بعد میدان محشر اندر بھی کم آندا ہے۔ اونی دیر تک قرآن ساتھ چھڑدا نہیں جنی دیر تک جنت اندر پہنچا نہیں دیندا، اونی دیر تک ساتھ نہیں چھڑدا۔ اور تے رحمان نو بھی بندہ بڑا پیارا لگدا ہے، ذرا اس انداز نہ سمجھی آجے، جڑا بندہ قرآن نو سمجھ لیندا ہے نا، پرکھ لیندا ہے تے عمل کردا ہے تے سینے لاندا ہے، اللہ او دیاں اداماں نو اللہ او دے تے بڑی فضل تے رحمتاں کردا ہے۔ بلکہ میں تے صحیح المسلم دے اندر ایک حدیث پڑھی ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد بالو حصہ بڑا زور دے رہے تھا، ذرا تھوڑی جی تکلیف اور کر لو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے مومن بندہ جڑا صحیح معنی اندر مومن بن جاندا ہے نا، مومن بن جاندا ہے، جڑا قرآن نال جڑ گیا مومن بن گیا ہے۔ اللہ دے نبی فرماندے نے او دے تے دکھ آئے تے رب او دے لی رحمت بنا دے ہوندے نے، بیماری آئے تے رحمت بن جاندی ہے، مشکل آئے تے رحمت بن جاندی ہے۔ قرآن نال وفاداریاں کرم دا سلا جے، بلکہ آقا فرماندے نے جے بندے نو کنڈا چبھی ہے اور جڑی مومن نو ہے کنڈا چبھن دی بھی تکلیف ہوئی ہے نا، اللہ دے بدلے اندر دے گناہ معاف کر کے درجات نو بلند فرماندے نے۔ اور حدیث صحیح البخاری دی اندر غور کرے آجے، میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کتاب الحج دی اندر حدیث ہے، میرے پیغمبر دا پروانہ صحابی حج دے موقع تے خیمے لگا رہے نے، ایک صحابی دا پیر رسے دے نال اڑیا، زمین تے گردا گردا اپنے آپ نو بڑی مشکل اس نے سنبھالیا، اور پیغمبر علیہ السلام دے صحابہ جڑے نے دیکھ کے مسکراندے نے، جویں اسی بھی بارش ہوئے تے چکر موٹر سائیکل یا ویسے پیدل گزردا بندہ اپنا گردا گردا اپنے آپ نو سنبھال
حالے نا اسی دیکھ کے ہسنے بابا جی گرن لگے سن اے نوجوان ڈگدا ڈگدا بچے ہے تے صحابہ دیکھ کے مسکرائے تے میرے پیغمبر فرماندے نے میرے پروانیوں میرے پروانے نو دیکھ کے مسکرانے والو ایدا رسے دے نال پیر اڑیا زمین تے گردا گردا اپنے آپ نو سنبھالیا جڑی اینو تکلیف آئی ہے نا تسی تے ہسدے ہو پے مسکراندے ہو پے جڑی تکلیف آئی ہے نا اینو اے مومن وفاداریاں کرن والا میرے تے قرآن نال وفاداریاں کرن والا ہے جڑی اینو تکلیف آئی ہے نا اللہ دے بدلے اندر گناہ بھی معاف فرمائے نے درجات بھی بلند فرما چھڑے پتا چلیا پریشانی بھی مومن لی رحمت بن جاندی ہے اس تو آگے بڑھی ہے میرے آقا فرماندے نے جدو اللہ اپنے کسے بندے نو جنت دا داخلہ عطا کرم دا ارادہ فرماندے نے نا اللہ فرشتیاں دے اندر اعلان کرتے ہیں میں فلاں خاندان دا فلاں بندہ فلاں فرد جیڑا ہے میں اس نو جنت دا داخلہ عطا کر دینا ہے تے فرشتے آندے نے اللہ تہاڈی بات دی نفی نہیں تہاڈی بات دا انکار نہیں کرتے لیکن تہاڈا ایک ضابطہ قانون بھی تو ہے نا اے ظاہری طور تے بندہ قرآن تو دور نظر آ رہا ہے اللہ تہاڈے تو دور نظر آ رہے ہیں تسی جنت دا داخلہ عطا کرنا ہے اسی نفی نہیں کرتے حالات جڑے سامنے نظر آ رہے ہیں کہ تہاڈے تو دور ہے قرآن تو دور ہے تہاڈے نبی دے فرمان تو دور ہے میرے پیغمبر فرماندے نے اللہ آکھدے نے فرشتیوں میں جدوں جنت دا داخلہ عطا کرن دا ارادہ کر لینا جڑا بندہ قرآن نال وفاداریاں کرن والا ہے میرے نال پیار تے محبت کرن والا ہے محبت دا اظہار کرنے والا ہے مادی زندگی دے آخری جڑے ایام نے اور میرے کلمہ پڑھن والے مسلمان بھی روحیل تے ارتا گرد دوہان والے قرآن و سنت دے پروانیوں ذرا ہوش نال گلاں کریا کرو ذرا اپنے آپ نو سنبھال کے گفتگو کریا کرو اگر اسی کسے بندے نو 4 دن 4 پائی تے دیکھ لئیے کسے بیماری اندر مبتلا ہے کسے بھی معاملات دی اندر مبتلا ہے اللہ جاندے اسی بڑا اور نو معاشرے دی اندر گندیاں کرنے یا پریشان کرن دیاں کوششاں کرنے ہیں کہ پتہ نہیں کیڑے گناہ دی پکڑ اندر آ چکی ہے کیڑا جرم کر چکی ہے جدی وجہ تو منجی نل منجی بن گئی ہے بیماری جام چھوڑ نہیں رہی بیمار ہو گئی ہے میرے پیغمبر فرماتے نے اللہ کے نے فرشتیوں اے بندہ میرے نال اٹیچ ہے قرآن نال محبت وفاداریاں نے اور میرے نال وفاداریاں کرن والا ہے ایدی زندگی دے جڑے آخری ایام ہونے گے نا میں اپنے بندے مومن ہوں دی وجہ تو اینو جدو بیمار کراں گا نا اینو بیمار کر کے جڑے سہریے دے گناہ نظر آ رہے ہیں کتی اکھاں نال گناہ کر رہے ہیں کتی اکھاں نال گناہ کر رہے ہیں کتے کناں نال غلطی کر رہے ہیں کتے زبان نال خطاواں کر رہے ہیں جڑے تانوں سہری گناہ نظر آ رہے ہیں ایدی زندگی دے آخری ایام جڑے ہون گے میں اینو بیمار کر کے ایدی زندگی دے گناہ معاف کر کے جنت دا داخلہ عطا فرما پتا چلیا کہ مومن جڑا بن جاندا ہے اللہ پاک او دے زندگی دے گناہاں بیماری نو بھی او دے لی رحمت بنا دیندے نے تے مومن ہوندا ہی قرآن پڑھن والا ہے قرآن نے دسی ہے نا اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون تھکے تھکے پھر کہو ہاں سبحان اللہ گل مومنہ دی ہو رہی ہے تے مومن دے بارے اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم اللہ فرماندے نے میرے مومن دے سامنے جدوں قرآن پڑھیا جاندا ہے او دا ایمان گھٹدا نہیں زادتہم ایمانا اللہ فرماندے نے او دا ایمان بڑھ جاندا ہے اسی مومنہ تے نہیں مومن ہے واتے نہیں تے جے مومن بندہ قرآن سنے ایمان ودے تے زبان تے سبحان اللہ نہ آئے تے پھر انصاف بھی
हुण मैं उम्मीद करांगा बच्चियां ते नहीं बाबियां ते नौजवानां ते जिदी जबान हिली सुभान अल्लाह दे तराने नाल मोमा ने अगर जे ना हिली ते ईमान अंदर शक ना आ जावे हुणी पता लग जांदा है। आओ असी भी मोमन बन जाइए जिंदगियां कुरान दे नामे ला दईए। अल्लाह फरमांदे ने कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाहु अकबर। मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरो हुण अल्लाह दी कसम उम्मीद है तुहाडे दिलां दे अंदर ईमान दी कुछ हरारत मौजूद है जिहड़ी ज़बानां दे जरिए ज़ाहिर होई है। आओ हुण गौर करिया जे तवज्जो करिया जे ओ मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरो आओ असी भी अपनियां जिंदगियां कुरान दे नाल ला दईए क्योंकि जिहड़ा बंदा जिंदगी कुरान दे नाल ला दिंदा है अल्लाह ओदे गुनाहां नूं भी माफ फरमा देंदे ने। अगर मोमन नूं दुख आउंदा ते अल्लाह माफ फरमांदे ने गुनाह माफ करदे ने बदले दे अंदर बीमारी आई है ते बदले दे अंदर गुनाह माफ करदे ने। आओ जिंदगियां कुरान दे नाल ला दईए। ओए अल्लाह जानदा जाओ माशरा तेरे मेरे सामने में असा हमेशा किसी दी तरफ उंगल उठाइए तीन उंगलां साडी अपनी तरफ हुंदियां ने कदी असा उन्हां ते गौर फिक्र नहीं कीती। और मेरे वीर अपनी जिंदगी सामने रख ले बचपन अपनी जिंदगी चो निकाल दे लड़कपन जिंदगी चो निकाल दे अपनी जवानी ते बुढ़ापा सामने रख ले फिर अपने सहम ते सोच ते अकल दे नाल फैसला करके दसी जिंदगी दे किन्ने ऐसे मोड़ आए ने जिन्ना मौकियां ते असा कुरान नूं छोड़िया अपनियां मन मर्जियां कीतियां ने। अगर अपने बेटे दा अल्लाह ने बेटा अता कीता है खुशी दे मौका ते खुसरे नचा के कंजर नचा के असा कुरान नूं नजर अंदाज कीता है। अगर अल्लाह पाक ने अपनियां रहमतां फरमाइयां ने शादी दा मौका आया है असा कुरान नूं नजर अंदाज कीता है बरादरी सामने आ गई असा कुरान नूं नजर अंदाज कीता है। ओए साडी मुसलमानां दी नाली अल्लाह जानदा दुनिया दे मामलात दी अपनी जगह ओए दीन दे कई ऐसे मसले आए कुरान दी आयतां तेरे मेरे सामने आईयां असा अपनी बरादरी बल्कि असा अपने खानदान देखे अपने मसलक जमातां देख के कुरान दी भी नबी की थी। हालां तेरे मेरे इमाम दा तकादा की होना चाहिए खानदान एक तरफ होए वालिदैन एक तरफ होवन औलाद एक तरफ होवे महल्ला एक तरफ होवे एक तरफ रब दा कुरान आ जाए सारा जहान छुट जाए ना रब दा कुरान छुटे ना पैगंबर दा फरमान छुटे। तेरे मेरे इमाम दा तकादा मैं पैगंबर दे सहाबा दी अज़मतां तो कुर्बान जावां। मेरे पैगंबर अलैहिस्सलातो सलाम दा परवाना सहाबी हजरत मुअक्कर रज़ी अल्लाह तआला अन्हु आप दी हमशीरा दी शादी हो जाती है हजरत अबुल बराह रज़ी अल्लाह तआला अन्हु दे नाल ते अल्लाह अकबर जदों उन्हां दा निकाह हो गया शादी हो जाती है कुछ वक्त गुजरे है कुछ देर गुजरी है अल्लाह अकबर ते इन्हां दी मशीरां नूं उन्हां दा जेड़ा बहनोई है तलाक दे दिंदे ने। अल्लाह अकबर ते इद्दत दे दिन जेड़े ने पूरे हो जाते ने। मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरो ज़बानी कलामी ईमान लियाउण दे नाल ते कुरान कहण दे नाल फायदा नहीं जे हुंदा। आज असल मोमन जिन्ना अपनिया ख्वाहिशात जेड़ियां ने अल्लाह दे कुरान तो कुर्बान कर छड़ियां ने। मेरे पैगंबर दा सहाबी है हजरत मुअक्कर रज़ी अल्लाह तआला अन्हु उन्हां दी मशीरां नूं तलाक हो जाती है इद्दत दे दिन पूरे हो गए ने उन्हां दा शोहर जेड़ा हजरत अबुल बराह रज़ी अल्लाह तआला अन्हु आपने निकाह दा पैगाम भेजिया है निकाह का पैगाम भेजा है मैं दोबारा निकाह करना चाहना वा मैं जज्बाती हो के गुस्से दी अंदर तलाक दे दी है ते हजरत मुअक्कर रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने आप फरमांदे ने वल्लाहि ला ताइदू वल्लाहि ला ताइदू आप फरमांदे ने अल्लाह दी कसम मैं कदे भी इहदे नाल अपनी हमशीरा दा निकाह नहीं करांगा। मेरे कलमा
کلمہ پڑھن والے مسلمان ویرو ذرا غور کرے آجے کیونکہ جان دیو بہنا اللہ اکبر ایک قدرتی فطرتی محبت ہم دیئے اے انہاں دے دکھ جیڑے نے ویران دے کولوں برداشت نہیں ہوں دے ماپیاں تو برداشت نہیں ہوں دے اللہ اکبر میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو ذرا غور کرے آجے میرے پیغمبر دا صحابی عرض کرتا ہے واللہ اللہ دی قسم اٹھا کے آنا میں اپنی بہن دا دوبارہ نکاح میں اس شخص دے نال نہیں کراں گا جن نے میری بہن نو طلاق دے دیتی ہے جن نے میری ہمشیرہ نو طلاق دے دیتی ہے ادھر اللہ پاک دا قرآن سونے پیغمبر دے سینے پاک تے نازل ہو گیا ہے ان حضرت موقر رضی اللہ تعالیٰ عنہ اے قرآن دی عید پڑھ کے سنام دینے اللہ فرمان دینے وَإِذَا طَلَّقْتُمُ النِّسَاءَ فَبَلَغْنَ أَجَلَهُنَّ فَأَمْسِكُوهُنَّ بِمَعْرُوفٍ أَوْ سَرِّحُوهُنَّ بلکہ فرمایا وَإِذَا طَلَّقْتُمُ النِّسَاءَ فَبَلَغْنَ أَجَلَهُنَّ فَلَا تَعْضُلُوهُنَّ أَن يَنكِحْنَ أَزْوَاجَهُنَّ إِذَا تَرَاضَوْا بَيْنَهُمْ بِالْمَعْرُوفِ ذَلِكَ يُوعَظُ بِهِ مَنْ كَانَ مِنْكُمْ يُؤْمِنُ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكُمْ أَزْكَىٰ لَكُمْ وَأَطْهَرُ وَاللَّهُ يَعْلَمُ وَأَنْتُمْ لَا تَعْلَمُونَ اللہ دے قرآن دا پیغام سامنے آ گیا صحابی دے اللہ فرماتے نے جنہوں نے طلاق ہو گئی ہے طلاق ہو گئی ہے اگر اس چیز دے خواہش مند نے اس چیز نو پسند کر دینے اس چیز دے رضا مند نے کہ پھر دوبارہ نکاح کرنا انہوں نے منع نہ کرو آسن امداد نال انہوں دے نکاح کر دے وہ اور میرے نبی دے پروانے نے جدو قرآن دا پیغام سنیے اپنی خواہشات نو قرآن تو قربان کر کے اپنی ہمشیرہ دا نکاح پھر انہاں نال کر چھڑے آئے پھر حق ادا ہو گیا نا کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین میرے پیغمبر علیہ السلام دے پروانے صحابہ جنہ لوگاں نے اللہ اکبر قرآن دا پیغام آیا تے منن دا حق ادا کر چھڑے آئے ہم ذرا غور کرے آجے توجہ کرے آجے میرے پیغمبر علیہ السلام دا پروانہ صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام دے پروانے صحابہ نے اینا حضرت ابو بکر صدیق دا خالہ زاد ایک پائی ہے جنہ دا نام حضرت مصطح رضی اللہ تعالی عنہ ہے انہاں دا غریب گھر یعنی غریب نے بڑے ماڑے نے بڑے غریب نے حضرت ابو بکر صدیق نا حضرت مصطح نو مہانہ خرچہ دیم دینے مہانہ خرچہ دیم دینے اور میرے کلمہ پن والے مسلمان ویرا ہاتھ بن کے تیرے اگے گزارش کرانگا اگر تیرے خاندان دا کوئی فرد جیڑا غریب تے ماڑا کمزور ہے اگر بھائی ہے تاں اگر بھتیجا ہے تاں اگر بھانجا ہے تاں یا اور کوئی تیرے خاندان دا فرد وے او دیاں غربتاں دے تماشے نہ دیکھیا کرو او دیاں غربتاں دا تماشا نہ بنایا کرو اگر جے تیرے تے رب دی خیر ہے اگر تیرے تے رب دا فضل ہے اگر تیرے تے رب دیاں رحمتاں نے اپنے غریب دے سر تے دستے شفقت دستے شفقت دا حد رکھیا کر اگر دنیا دے اتے کسے غریب نال تو خیر خی کرے گا تیرے مال وچ رحمان برکت عطا کر دوے گا غریباں دا خیال کریا کرو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت مصطح نو مہانہ جیڑا خرچہ دین دینے تے جدو حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ تے اللہ اکبر اینا منافقہ نے الزام لگایا
منافقہ نے الزام لگایا کہ حضرت مصطح رضی اللہ تعالی عنہ وہ بھی انہاں منافقہ دیاں گلاں چ آ گئے نے، وہ بھی انہاں دے نال مل جاندے نے، گلاں چ آ جاندے نے۔ او میرے ویرو کئی دفعہ انج ہوندا اپنے کئی وفادار دشمن نہیں ہوندے، غلط فہمی دا شکار بن جاندے نے۔ اسی سمجھنے یہ ساڈا دشمن ہے لیکن انہوں حقیقت دا پتہ نہیں۔ کئی معاشرے چ معاملات ایسے آئے، بیٹھے گلاں باتاں ہوئیاں، انہاں کہا واللہ اللہ جاندا ہے، علم نہیں سی، اج حقیقت دا پتہ لگا ہے، میں تیرے تو دور ساں، اج تو بعد میں تیرا ساتھ دیا۔ بلا وجہ کسے دے نال دشمنی رکھ کے دے تو دوری اختیار نہ کرو۔ حضرت مصطح وہ بھی انہاں منافقاں دیاں گلاں چ آئے نے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نو پتہ چلیا ہے، ہندے نے واللہ لا انفقو واللہ لا انفقو علی مصطحنا، آپ فرماندے نے اللہ دی قسم اج تو بعد میں مصطح دا خرچہ ہی بند کر دیاں گا۔ ہن ذرا غور کریے جے کلیجے نو ہاتھ پہ آئے اور میرے ویرا بیٹیاں اللہ اکبر اللہ نے دیتیاں نے، اللہ اس طرح تے خیرت ایمان والی انہاں نو زندگی بھی عطا فرمائے۔ جدوں بیٹیاں تے حرف ہوندے نا ماپیاں دے کلیجیاں نو حد پیندے نے۔ آخر باپ صبر تے بڑا ہے، صبر کرن والے تے بڑا نے، لیکن بیٹی ہے نا دکھ ہویا تکلیف آئی ہے، آندے نے واللہ لا انفقو علی مصطحنا، اللہ دی قسم آج تو بعد میں مصطح تے خرچے نو بند کر دیاں گا۔ اللہ دی قسم کھا کے آندے نے اج تو بعد میں مصطح تے خرچے نو بند کر دیاں گا۔ اللہ دا قرآن سامنے آ گیا، ابو بکر جی تسی خرچے بند پہ کر دیو۔ اللہ فرماندے نے ولا یأتلی اولو الفضل منکم والسعۃ ان یؤتوا اولی القربى والمساکین والمہاجرین فی سبیل اللہ ولیعفوا وَلْيَسْبَحُوا۔ اللہ دی قسم ہے تیرے میرے واسطے بڑا مشکل ہے، ممکن ہے آج بھی اس مجلس دے اندر شاید میرے ویرو تواڈے اندر بھی کوئی ایسا بندہ ہوئے یا میری کوئی ماں بہن آئی ہوئے، آپس دی اندر ناراضگیاں نے کئی سال گزرے نے، اپنے سکے ویر نو نہیں بلایا، کئی مہینے گزر گئے نے، اپنی سکی بہن نو نہیں بلایا، کئی مہینے گزر گئے نے، اپنے بھتیجے نو نہیں بلایا، اپنے ہمسائے نو نہیں بلایا۔ اور میرے ویرو قرآن دی دل اندر محبت تے تڑپ لے کے آنے والوں، بھئی اللہ تو ڈر دیاں اج دے پروگرام دا کچھ فائدہ ہی ہو جائے۔ آؤ اپنے آپ نو قرآن دی خاطر مٹھا دئیے، اپنے آپ نو قرآن دی خاطر قربان کر دئیے، جنہیں میرے صدیق نے قربان کیتا ہے۔ اللہ فرماندے نے ولا یأتلی اولو الفضل منکم والسعۃ ان یؤتوا اولی القربى والمساکین والمہاجرین فی سبیل اللہ ولیعفوا ولیصفحوا الا تحبون ان یغفر اللہ لکم واللہ غفور رحیم۔ اللہ پاک نے حکمن کہہ دیتا وے انہاں غریباں نو معاف کر دینا بہتر ہے، انہاں مہاجر مسکیناں دے نال تعاون کرم تو رکنا نہیں چاہیدا۔ اور میرے صدیق دی بیٹی تے الزام لگا ہے، میرے بھیرو کلیجے نو ہاتھ تے پہ آئے، لیکن قرآن سامنے آ گیا ہے۔ میرے صدیق نے اپنے دل دیاں خوشیاں غمیاں نو قرآن تو قربان کر چھڑیا ہے۔ حالات سما کی نے کل ان صلاتی، یعنی اللہ میری نماز بھی تیرے واسطے، ونسکی میری قربانی بھی تیرے واسطے، ومحیائی ومماتی، اللہ میری زندگی تے میری موت بھی تیرے واسطے ہی ہے۔ اور میرے ویرو اج اللہ دی قسم ہے ساڈی اہل حدیثاں دا صرف قصور ہی اینا ہے، اسی کدی کسے بابے تے لام تان نہیں دے پائی، اسی کدے کسے اللہ دے ولی دی گستاخی نہیں دے کیتی، اسی تے آنے
اللہ دے ولی جڑے نے انہاں دے پیراں دی خاک دی جڑی دھول لگدی ہے پیراں نال خاک لگی ہے تے مٹی تے کٹا ہو جدا ہے انہاں کٹے نو اپنی اکھاں دا سرما سمجھنے آ اللہ دے ولی دی جُتی نو اپنے سر دا تاج سمجھنے آ لیکن میرے ویرا ساڈا قصور کی ہے اسی آنے ولی نو اونج منیے جویں قرآن نے منوایا ہے نبی پاک نو اونج منیے جویں قرآن نے منوایا ہے اپنی خوشیاں اونج کریے جویں قرآن نے کروائیاں ہیں غمیاں اندر شریک اونج ہوئیے جویں قرآن کراندا ہے اور حالات سما کی ہونے چاہیے دینے کل ان صلاتی و نسکی و محیائی و مماتی للہ رب العالمین جی اگر قرآن نال وفاداریاں کرانگے جی اگر قرآن نال پیار کرانگے جی اگر قرآن نال محبتاں پا لیاں اللہ پاک نے اپنا فضل پھر کر فرمانا ہے تے بڑا ہی کرم کرنا ہے اللہ دی قسم جیڑا بندہ قرآن نال وفاداریاں کر لیندا ہے سب کچھ قربان کر دیندا ہے قرآن تو اللہ دے تے بڑا ہی فضل فرماندے نے پھر میں تے اس انداز نال کیا کرنا اے کرم خدا فرمایا اے کرم خدا فرمایا سانو پاک قرآن عطایا کیونکہ قرآن دے بارے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے آقا فرماندے نے بندہ جدو مر جاندہ ہے نا قبر اندر چلا جاندہ ہے آپ فرماندے نے یؤتر رجل فی قبرہی یؤتر رجل فی قبرہی اور جدو دنیا تے ماپے چھٹے قرآن دی وجہ تو رشتہ دار چھٹے قرآن دی وجہ تو مسلک جماعتاں چھٹیاں قرآن دی وجہ تو پھر آقا نے کی فرمایا ہے آپ فرماندے نے یؤتر رجل فی قبرہی فاذا اوذی من قبل رأسہ دفعتہ تلاوۃ القرآن واذا اوذی من قبل یدیہ دفعتہ الصدقۃ واذا اوذی من قبل رجلیہ رفع مشیہ الی المسجد والصبح اللہ دے نبی علیہ السلام فرماندے نے آپ فرماندے نے بندہ قبر دی اندر چلا گیا ہے بندہ قبر دی اندر جاندہ ہے دیو دے سر دے والوں جدو عذاب آندہ ہے میرے پیغمبر فرماندے نے قرآن جو سامنے آ جاندہ ہے وفاداریاں دا حق ادا کر دیتا ہے قرآن نے آقا فرماندے نے جو سر دے والے قرآن آ گیا ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے وَإِذَا أُوتِيَ مِنْ قِبَلٍ يَدَيْهِ دَفَعَتْهُ الصَّدَقَةُ اوے حیل دے رہن والے قرآن و سنت دے پروانے ہو میں بالخصوص ایک تہانوں دعوت دینا چاہنا جڑے نوجوان دے بزرگ اس گاؤں دے تشریف فرماؤ اور میرے بھی لکھاں اختلافات میرے ویر بھائی کلیم اللہ شاہ نال ہو سکتے ہیں کیونکہ انسان بشری تقاضا ہے انسان دا اللہ دی قسم لکھاں کوششاں کریے گناہاں تو بچن دیاں پھر بھی بندے کولوں گناہ ہو جاندا ہے اللہ جاندا ہے بھاویں اسی مولویاں حد اگر اسی گناہاں تو روکنے زبان نال گناہ ہو جاندا ہے زبان گناہ تو اگر روکنے اکھ نال گناہ ہو جاندا ہے اکھ اگر گناہ تو روکنے کان نال گناہ ہو جاندہ ہے کان اگر اسی اپنا گناہ تو روکنے پیرا نہ غلطی ہو جاندی ہے اگر اپنے جسم دے عذاباں نو گناہ تو روک لینے تے دل دی جڑی کفیت یعنی دل دی اندر دماغ دی اندر کسے دے بارے حسد آ گیا ہے یا دے بارے برا منصوبہ آ گیا تے گناہ ہو جاندہ ہے میرے ویرو لکھاں اللہ جاندہ اختلاف ہون گے میرے ویر بھائی کلیم اللہ شاکر دے نال کیونکہ وہ بھی ایک مرد مجاہد انسان ہے ہمیں جنیاں بھی کوششاں کرے انسان کو لو کمی ہو جاندی ہے بندے دے کو لو کوئی نہ کوئی معاملہ بن جاندہ ہے میرے ویرو لکھاں اعتراض ہون گے لکھاں اختلافات ہون گے اگر چاندے ہو اللہ ساڑی قبر نو منور کر دوے اگر چاندے ہو اللہ ساڑی قبر نو جنت دا باغ بنا دوے تی اللہ کے التجا کر کے کہو
दे सोने खालका मैं हुण बुढ़ा हो गया वां मैं हुण मदरसे जाके पढ़दा ते नहीं पर पढ़न वाले बच्चों दा मैं पूरी वकालत भी करांगा उन्हां दे मामलात अंदर दिलचस्पी भी लवांगा ते रब्बा मैं तेरे कोलों कुछ नहीं मंगदा जिवें मैं दुनिया छड़ के दीन दे सिपाहियों दी इज्जत करनी है कल जदों कबर अंदर जावां मेरी इज्जतां नूं तू रख लई मेरिया इज्जतां तू रख लई अल्लाह की कसम है अल्लाह कबर ते मनव्वर कबर नूं मनव्वर ते रोशन फरमा देणगे मेरे पैगंबर अलैहि सलातो सलाम फरमांदे ने कबर दी अंदर सर वल्लों अजाब आया है इंज सामने कुरान आ गया है सामने वो अजाब आया ते सदका आ गया है ऐ मदरसा बे पढ़दे नहीं ते इहदे नाल सदका ही करया करो कदे तजर्बा करके वेखिया जे किसे मुश्किल च फस गए हैं ए इलाका तकरीबन लोग बैरून मुल्क हुंदे ने पुत्तर भाई जेड़ा भी रिश्ता है अगर चुप करो अगर बैरून मुल्क रहिंदा है समझना ओदी उत्ते हालात टैट हो गए ने कोई ना कोई मामला बन गया है अल्लाह दे घर अंदर आके वेखी जा मेरी फकीर दी गल ते तजर्बा ते करके वेखी अल्लाह नाल वादा करी मालका मेरा पुत्र बाहर सेट नहीं हो रहा अगर सोनिया रब्बा सही सेट हो गया महाना तनहा चो मैं 5000 मदरसे दी अंदर दवांगा मेरे वीरा किते अपनी जिंदगी च तजर्बा करके वेख ले एहो जियां बहारा एहो जियां रहमतां अल्लाह तेरे बेटे ते कर देवेगा तेरे वहमो गुमान अंदर भी नहीं होएगा क्योंकि कुरान नाल तुसां प्यार पाया कुरान नाल मुहब्बतां कीतियां ने फिर तां ही ते किया ना ए करम खुदा फरमाया ए सानू पाक कुरान अताया है किसे उम्मत देही से ना आया है किसे उम्मत देही से ना आया है पढ़ बिस्मिल्लाह सीने लाल है तू यारी नाल कुरान दे लाल है तू अपने सुते हुए नसीब जगा ले तू एक हरफ पढ़े पढ़ावेगा 10 नेकियां रब तो पावेगा एक हरफ पढ़े पढ़ावेगा 10 नेकियां रब तो पावेगा विच जन्नतियां लिखिया जावेगा हो विच जन्नतियां लिखिया जावेगा जाती विच हदीस ते पा लै तू यारी नाल कुरान दे ला लै तू अपने सुते हुए नसीब जगा लै तू जो पढ़न कुरान नू जानदे ने जो पढ़न कुरान नू जानदे ने अगे भज भज फरिश्ते आंदे ने और अल्लाह जानदा है कोई जरूरी नहीं बच्चे ही होवे ते फेरे जे कोई बुढ़े वेले भी अल्लाह रहमत कर दे जे कुरान नू सीखन आ जाए तो ओदे पर ओदे पैरां थल्ले भी फरिश्ते पर बिछा देंदे ए अल्लाह दी खास रहमत है जो पढ़न कुरान नू जानदे ने अगे भज भज फरिश्ते आंदे ने पर पैरां हेठ बिछांदे ने इन्हां पैरां ते इन्हां परां ते कदम टिका लै तू यारी नाल कुरान दे ला लै तू अपने सुते हुए नसीब जगा लै तू ओ जे साथी तेरा कुरान होवे ओ जे साथी तेरा कुरान होवे गाड़ी कबर वाली आसान होवे कुरान ही जे अल्लाह जानदा जिन्हें रहमत करनिया रब ने जिदी वजह तो ओ जे साथी तेरा कुरान होवे गाड़ी कबर वाली आसान होवे कोई दुख ना हशर मैदान होवे कोई दुख ना हशर मैदान होवे जाती विच हदीस ते पा लै तू यारी नाल कुरान दे ला लै तू
دے ستے ہوئے نصیب جگا لے تو آخری گل کران تے گل مکدی مقامہ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو قرآن قرآن نال وفاداریاں قرآن نال پیار ایدا فائدہ کی ہوئے گا نبی پاک علیہ السلام فرماندے نے جدو بندہ قبر وچوں اٹھایا جائے گا قبر وچوں نکلے گا تے سامنے بڑی پیاری شکل دی اندر نوجوان جیڑا ہے نوجوان دی شکل اندر سامنے میں آکے گا حل تعریف منو پہچانے میں کہونا کہتا نہیں میں نہیں پہچانے آکے گا میں او قرآن جدے نال دنیا تے تو وفاداریاں کیتیاں نے جدے نال دنیا تے تو پیار کیتا ہے اج تیرا ساتھ کوئی نہیں میں قرآن تیرا ساتھی بن کے آ گیا ماں اس واسطے میرے ویرو اپنیاں خوشیاں دیکھئے اپنیاں غمیاں دیکھئے اپنے دنیا دے لیلو نہار دیکھئے اور زندگی دے ہر موڑ دے قرآن نو ترجیح دیجئے اللہ دے نبی دی فرمان نو ترجیح دیجئے ایدے نالی عزت ہے ایدے نالی بہار ہے میرے ویر بھائی کلیم اللہ شاہ کہنو اللہ نے 2 لگتے جگر جیڑے نے عطا فرمائے ویکھ لو نہ اے نہیں سوچیا کہ میں اپنے پتر نو دنیا دی تعلیم دلاواں ایدے نال میرے گھر اندر مال آئے گا میرے گھر اندر پیسہ آئے گا میں اپنے بیٹے نو بیرون ملک بھیجاں پیسے روپیے دی خاطر انہاں دونوں نو دین تو قربان کر چھڑے ہے اوے ہل دے رہن والے قرآن و سنت دے پروانے ہو ایک عالم دین ہوں دے ناتے اور قرآن دے نال اٹیچ ہوں دی وجہ تو اگر حضرت قاری صاحب نے دنیا نو نہیں دیکھیا اپنے بچیاں نو قرآن تو قربان کر چھڑے ہے نبی پاک دے فرمان تو قربان کر چھڑے ہے پھر پنڈ والے ہنو چاہی دہنا کہ اکثر لوگی کی ہم دینے مولوی دا اپنا عمل کوئی نہیں وہ جو کوے سن لو وہ دیتی عمل کر لو لیکن انہوں ویکھو آپ دی عمل کر دہی کوئی نہیں لیکن ویکھ لو اج اللہ پاک نے اپنی رحمت فرمائی انہاں اپنے آپ نو عملی طور تے تسا احباب دے سامنے اپنے آپ نو اپنے دونوں بیٹیاں نو قرآن دا حافظ بنا کر کے کھڑیاں کر کے اپنا ثابت کیتا ہے ہر مولوی غلط بھی نہیں ہوندا ہر قاری دے اندر کمیاں پیشیاں تے ہو سکدیاں نے غلط نہیں ہوندا اگر میں عملی طور تے جے مدرسے دے اندر پڑھا رہے ہاں میں اپنے بچیاں نو بھی دین دا درس دے رہے ہاں اپنے بچیاں نو بھی دین دی تعلیم دے رہے ہاں اور اللہ جاندا بڑی خوشی دی بات ہے ساڈی بہن ہے انہاں دی اہلیہ ماشاءاللہ اللہ دی رحمت دے نال عرصے دراز تو دین دا دونوں جی کم کر رہے ہیں اللہ انہاں نو نظر بد تو بھی بچائے حاسدین تے حسد تو بھی بچائے دشمناں تے شر کو بھی بچائے اور یارو انہاں تے دستے بازو بہنو کتھے علاقہ کیڑا علاقہ نارووال تے ایریے چوٹ کے آئے آ کر کے اور آ کے تساں احباب دے کول دین دی خاطر بیٹھ گئے قرآن دی خاطر بیٹھ گئے مصطفیٰ علیہ السلام دے فرمان دی خاطر بیٹھ گئے کوئی لالچ کوئی تما نہیں بلکہ اللہ دی رضا دی خاطر جو رب نے نصیب اندر لکھی ہے اللہ جانتا رب نے دے دینا ہے اگر تسی نام ہی نہ دو گے اللہ اور بڑے اسباب پیدا کر دے گا اللہ اور بڑے رستے جڑے نے نکال دے گا اور کچھ نہیں نہ کر سکتے اپنے بچیاں نو دین دا درس ضرور دے وہ مدرسے اندر ضرور بھیجو یارو جے کچھ بھی نہیں نہ ہوئے گا اگر پتر قرآن دا قاری ہو گیا حافظ ہویا او دے یار دوست بھی حافظ ہو گئے او دے تعلق بھی دیندار لوگاں نال ہونے نے اللہ جاندا جے کچھ بھی نہ ہویا تے جدوں مر جانا ہے نا انج میت پئی ہونی ہے تے پتر نے کھڑیاں ہو کے تے او دے جننے سجن بیلی یار دوست ہونے نے تے جنازے چ کھلو کے جدوں نے رو کے کہنا نا اللہم اغفر لہو اللہ جاندا تیرے بیٹے دا دین پڑھن دا اس دن مل پہ جانا کیا تفسیر کبیر دا مطالعہ نہیں جے کیتا حضرت عیسیٰ علیہ السلام نا انج قبرستان دے کولوں گزرے ایک قبر اندر آگ دا عذاب ہو رہا ہے تے کہنے لگے یا اللہ عذاب ہو رہا ہے ایدہ ثواب کیے بہرحال چلے گئے واپس آئے تے عذاب ختم ہو گیا کہنے لگے مال کا سمجھ نہیں آئی پہلے عذاب ہو رہا ہے ان عذاب ختم ہو گیا ہے اللہ فرماندے نے میرے نبی عیسیٰ ایدہ بیٹا دنیا تے موجود سی انہیں خالی بسم اللہ آکھے ہے میری قدرت تے میری رحمت جلال اندر آئیے میں باپ تو عذاب نو دور کر چھے اللہ جاندا ہے مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ نبی نے سن انہاں دے والدین نے سوچیا کر کچھ نہیں سکدا محتاج ہے چلو دین دا میں درس ہی دے دیاں دین دا عالم بنا دیاں اللہ اکبر
تے او دنیا تو ٹر گئے تے کسے نو خواب اندر ملے تے رو کے کہہ لگے میں تے اللہ تو دعا کرنا اللہ نے جڑا منو مقام دیتا ہے نا میرے بیٹی عبد المنان وزیر آبادی دی وجہ تو اللہ نے میرے تے او دین پڑھیا ہے اللہ نے منو عزتاں عطا کیتی ہیں جنت عطا فرمائی ہے میں رب کولو دعا کرنا کاش کدے میرے سارے پتر ہی نبی نے ہوندے میں دین دا عالم بناندا تے جنت میں میرا اونچا مقام ہوندا کچھ نہیں نا اللہ جاندا ہے حافظ بچہ جیڑا ہے اینا ضرور کہہ سکدا ہے تے جنہ درد اللہ جاندا ہے دل اندر حافظ نو اپنے پیارے دا ہوندا جو کسے دا نہیں ہوندا اللہ کولوں دعا کرے آجے اللہ میری امی دی قبر نو جنت دا باغ بنائے اللہ انہاں دی قبر تے رحمت فرمائے محبتاں والدین دے نال اولاداں نو تے ہوندیاں ہی نے پیار تے والدین نال اولاداں نو ہوندے ہی نے اللہ جاندا ہے جدوں جنازہ پڑھیا دفنا کے گھر آئے مہمان سارے آؤ کھانا کھا لو لیکن اللہ دی قسم کھانا کھان تے دل نہ کیتا دو نفل نیت کے کھڑا ہو گیا میں کہ یا اللہ میں جاننا میری خاطر کس قدر انہیں تکلیفاں دا سامنا کیتا کہ میرا بیٹا دین دا عالم بن جائے دیندار بن جائے قرآن نو پڑھ لوے تاکہ میری آخرت بہتر ہو جائے یا اللہ رحمت فرما دے ساڑھے موڑینا باپ دا ایک ساتھی اونا دی باپ دنیا تو چلا گیا تے کہہ لگا میں نماز تے اگے بھی پڑھنا سا لیکن میری گل سمجھ اندر نہ آئی تے جس دن میں ابو دنیا تو ٹر گئے رہنا تے میں تشہد اندر بیٹھا تے میں پڑھے آنا جدو ربی جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی والی والدیا ربنا اغفر لی والی والدیا ربنا اغفر لی والی والدیا اس دن منو پتہ لگا کہ اینا کلمیاں دی انہا جملیاں دی نماز اندر پڑھن دی قدر و قیمت کیا ہے بیٹا حافظ ہوئے شرم و شرمی جمعہ تے پڑھے گا یارو شرم و شرمی نماز تے پڑھے گا او دن اللہ خیر کرے گا رب رحمتہ فرمائے گا اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ اپنی رحمت فرمائے جتنے بھی دنیا تو چلے گئے اللہ سب دیاں قبرانو جنت دا باغ بنائے جتنے بیمار اللہ سب دیاں بیماریاں نو شفا اندر تبدیل فرمائے احباب تشریف فرماؤ کوئی نہیں نماز اگر 5-10 منٹ لیٹ ہو جائے گی اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے اللہ اپنی رحمت فرمائے ماشاءاللہ جڑے حضرت قاری صاحب دے دونوں صاحبزادے جنہ قرآن پاک مکمل فرمایا ہے میں انہاں کے گزارش کرانگا آن تے ذرا آخری الفاظ جڑے آخری سبق سنان اللہ جاندا ہے جی بھی کفیت ہوندی ہے انہاں موقعوں تے اکثر خوشی دے آنسو بھی آ جاندے نے اللہ پاک انہاں نوں نیک بنائے آن اور آخری سبق سنان اس تو بعد پھر دعا کرنی ہے تے پھر نماز پڑھنی ہے أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم